یا پڑھی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ قسم خدا دی قسم خدا دی اس دن دی میں رج گئیاں قسم خدا دی اس دن دی میں رج گئیاں قسم خدا دی اس دن دی میں رج گئیاں جس دن تو سرکار دے نام لگ گئیاں آپ سب کیسے ہیں؟ سبحان اللہ توجہ ذرا شعر دیکھو اللہ اکبر قسم خدا دی قسم نبی دی قسم خدا دی اس دن دی میں رج گئیاں قسم پڑھیے قسم خدا دی اس دن دی میں رج گئیاں قسم خدا دی اس دن دی میں رج گئیاں جس دن تو سرکار دے نام لگ گئیاں جس دن تو سرکار دے نام لگ گئیاں اے جدوں دا کملی والے دا کلمہ پڑھیا ہے جدوں دا پیر والا شاہ دا لڑ پڑھیا ہے جدوں دا داتا نجویری دا لڑ پڑھیا ہے جدوں دا غوث جلی دا لڑ پڑھیا ہے جدوں دا سجن سائیں سرکار دا لڑ پڑھیا ہے قسم خدا دی اس دن دی میں رج گئیاں جس دن تو سرکار دے نام لگ گئیاں جس دن تو سرکار دے نام لگ گئیاں اگلا شعر سنو میں کمزور ہوں سایہ تو دے میں کمزور ہوں سایہ تو دے جان لائے میں کمزور ہوں سایہ تو دے جان لائے میں کمزور ہوں سایہ تو دے جان لائے میں کمزور ہوں سایہ تو تے جان لائے تیریاں کرم نوازیاں مینوں کج گئیاں تیریاں کرم نوازیاں مینوں کج گئیاں تیریاں کرم نوازیاں مینوں کج گئیاں اے نان والا تے مانے نہ روزیاں تے مانے نہ حجاں زکاتاں صلاتاں تے مانے میں کمزور ہوں سایہ تو دے جان لائے میں کمزور ہوں سایہ تو تے جان لائے میں کمزور ہوں سایہ تو تے جان لائے تیریاں کرم نوازیاں مینوں کج گئیاں تیریاں کرم نوازیاں مینوں کج گئیاں جس دن
इश्क दी चक्की अंदर इंज दी पिस गई मैं, इश्क दी चक्की अंदर इंज दी पिस गई मैं, आकड़ा अंदरों अंदरी सारियां मुक गईया, आकड़ा अंदरों अंदरी सारियां बच गईया, आकड़ा अंदरों अंदरी सारियां बच गईया, जिस दिन तो सरकार दे नामे लग गईया, जिस दिन तो सरकार दे नामे लग गईया, बड़ी कसम खुदा दी उस दिन दी मैं रज गईया, कसम खुदा दी उस दिन दी मैं रज गईया, जिस दिन तो सरकार दे नामे लग गईया। सुभान अल्लाह। माशाअल्लाह, सुभान अल्लाह। अल्लाह ताला जल्ल मजदुल करीम जल्ल जलालुहु व अम्मा नवालुहु व अतम्मा बुरहानुहु व ला इलाहा गैरुहु ली हम्दो सलातो बाद। दरूद व सलाम ताजदारे अरबो अजम फखरे आदम व बनी आदम अहमद मुजतबा हबीब किबरिया मुजम्मल की कमली वाले मुदस्सर की चादर वाले ताहा की जबी वाले अलम नशरा के सीने वाले माज़ा के काजल वाले हामीम के कुंडलों वाले यासीन के सेहरे वाले फातिमा तो ज़हरा के अब्बा हसनैन करीमैन के नाना मौलाए कुल खत्मुर रसूल दानाए सुबुल हादी कुल अहमद मुजतबा हबीब किबरिया हजरत मोहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह में कसबना दे अंदर हदिया दरूद व सलाम पेश करने तो बाद नायती वाले बोले एहतराम सामीन व हाज़रीन काबिल कदर भाइयों बुजुर्गों दोस्तों, रमजान मुबारक दा अजमत वाला बरकत वाला रिफत वाला बख्शिश वाला इज्जत वाला कमालात वाला रहमत वाला एक एक कड़ी दे अंदर एक एक लम्हे दे अंदर एक एक सांस दे अंदर लखा रहमतां ते बरकतां लेके आउण वाला रमजानुल मुबारक दा महीना बिल्कुल करीब आ गया। आज तकरीबन हर मसाजिद के अंदर इस्तक़बाले रमजानुल मुबारक दे फयूज़ व बरक़ात दे खुतबा उलमा वाज कर देने और ए वाज करना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सुन्नत है। सुभान अल्लाह। जब रमजान करीब आ जाता सी ते मेरे आका सहाबा को मुबारका भी देते सन, सहाबा एक दूसरे को मुबारका देते सन और मेरे आका उन्होंने रमजान दियां अज़मतां फजीलतां बरकतां जड़ियां ने वो सुनाते सन।
مومناں تے مسلماناں دے دلاں دے کول بالکل قریب پہنچ گئے. اللہ اکبر. اور یہ بہت بڑی سارے واسطے سعادت اور بڑی بڑی رحمت ہے. بے شک بے شک. لیکن کئی لوگ جڑا رمضان المبارک دے آن دا تذکرہ سن کے یہ آمد نو ویکھ کے خوش ہو جائے وہ بڑا ہی با نصیب قسمت والے رحمت حاصل کرنے والے اور جنتیاں دی نشانی. تے جڑا رمضان المبارک دے آن تے نقش چڑھائے یا اندروں خوش نہ ہوئے وہ دے ورگا بھی بدنصیب کوئی نہیں. کئی لوگوں نے جڑے رمضان المبارک دے آن تے بیمار ہو جاتے ہیں. بیمار بننا اور گل ہے، بیمار ہونا اور گل ہے. ایک ہوتا بندہ بیمار ہو جاتا ہے، ایک ہوتا بندہ بیمار بن جاتا ہے. حضرات جڑا شرعی بیمار ہے اس نو شرعی مسافر نو اللہ تعالیٰ دے رسول نے اجازت دیتی ہے اگر واقعی وہ اتنی بیماری ہے کہ رمضان دے روزے نہیں رکھتا، سفر ایسا کہ سفر روزہ رکھ کے نہیں کر سکتا، تو قرآن نے کیا فَعِدَّةٌ مِّنْ أَيَّامٍ أُخَرَ کہ انہیں روزے جڑے بیماری دی حالت وچ چھڈے، سفر وچ چھڈے، وہ بعد وچ قضا کر کے رکھے، انہیں سر تو پار رہ جائے گا. مگر ساری عمر قیامت تک روزے رکھتا رہے. جیڑا رمضان المبارک دے ایک روزے دا اجر و ثواب تے فائدہ قیامت تک رکھتا رہے، وہ ثواب نہیں پا سکتا. خوش نصیب ہو کہ جیڑا بیمار ہوئے تے رمضان اس نو شفا دے دے. رمضان المبارک تے شفاواں دین والا ہے. بد نصیب ہو جیڑا رمضان شریف دے اوندے جان کے بیمار ہو جائے. حضرت علی وقار کسی دے گھر معزز مہمان آنا ہوئے نا، کوئی ایم پی ایم این اے، کوئی وزیر، کوئی سفیر کسی دے گھر آنا ہوئے تے وہ گھر والے بڑا چاہ چڑھ جاتا ہے یار ساڈے گھر وزیر آ رہے، سفیر آ رہے، ایم پی آ رہے، ایم این اے آ رہے، فلاں معزز مہمان ساڈا آ رہے. تے سارے گھر والے نوں بھج دوڑ لگ جاندی، صفائی کرو، گھر دی صفائی کرو، بستر ٹھیک کرو، منیاں ٹھیک کرو، کچن ٹھیک کرو، ساری صفائی کرو، گند نہیں ہونا چاہیے. چاہ چڑھ جاتا ہے. اور کسی علاقے وچ وزیر اعظم آوے تے او دی پارٹی والے نوں چاہ چڑھ جاتا ہے سڑکاں صاف، گلیاں صاف، محلے صاف، نالیاں صاف، اور جناب جمعے کھلارے جاتے ہیں، خوشیاں منائیاں جاندیاں نے کہ ساڈے معزز مہمان آ رہے ہیں. تے یارو جنہاں وال رب دا معزز مہمان آوے. رمضان المبارک اللہ دا مہمان مہینے تے مسلماناں دے گھراں وچ بھی آوندا ہے. اللہ اکبر، اللہ اکبر. یہ آن تے ایمان والے کو دیسی گھیو دی کوشش کرتا ہے یار چوپڑ کے روٹی کھانی ہے. کوئی جناب من کوشش کرتا ہے رمضان شریف آ گیا ہے یہ واسطے کھجوراں، کوئی یہ واسطے گھر آٹا دانا سلسلہ سامان سارا. میرے دوستان عزیز مسلمان بھی خوش ہوتے ہیں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ بھی خوش ہوتے ہیں. صحابہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ رمضان المبارک دے عورتیں تیاریاں پہلے شروع کر دیتے سن، ایک دوسرے کو مبارکہ دیتے سن. مبارک ہوئے بھائی اللہ کا رمضان مہمان مہینہ آ گئے. میں تو
تمہیں مبارک ہوئے اللہ دا مہمان مہینہ آئے آپ کو خیر مبارک اللہ اکبر حضرات علی وقار میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کو رمضان مبارک دی آمد دے وعد فرماتے جب اور رمضان تو پہلے رمضان دی عظمتاں برکتاں رفعتاں بلندیاں تلاوتاں نمازاں سخاوتاں ان ساریاں دے اجر و ثواب نور سے ابر متاثر سے اللہ اکبر حضرات علی وقار کعبہ سخی ہے اللہ دا گھر کعبہ سخی ہے تے رمضان المبارک بھی سخی ہے سبحان اللہ سخی دو قسم میں ہوتے ہیں ایک سخی ہو ہے جڑا غریباں یتیماں مسکیناں غریباں نو بوئے تے بنا کے انہاں نو سخاوت کردا ہے عطا کردا ہے ایک سخی ہو ہے جڑا غریباں یتیماں مسکیناں دے بوئے بوئے جا کے سخاوت کردا ہے اپنا سبحان اللہ دونوں چ بڑا فرق ہے حضرات علی وقار توجہ میرے مسلمان بھائیو ذرا توجہ کرنا اے جناب رمضان مبارک تے خانہ کعبہ دوئے سخی نے کعبہ بھی بخشش عطا کردا ہے رمضان مبارک بھی بخشش عطا کردا ہے مگر میرے مسلمان بھائیو اے کعبہ ہر ایک نو کول بلا کے آ جاؤ میرے در تے آ جاؤ کوئی عمرے واسطے آؤ حج واسطے آؤ طواف واسطے آؤ مزدلفہ واسطے آؤ اے صفا مروہ دی سعی واسطے آؤ آب زمزم پینے واسطے آؤ حجر اسود نو بوسے دین واسطے آؤ کعبہ بلندا ہے اپنے کول ہر ایک نو بلندا ہے آ جاؤ جناب من پاکستان والے آ جاؤ ہندوستان والے آ جاؤ امریکہ والے آ جاؤ سوڈان والے آ جاؤ ترکی والے آ جاؤ افغانستان والے آ جاؤ سارے آؤ میرے بوئے تے آؤ او اللہ سب نو لے جائے آکھو آمین اللہ سب نو سخی دے بوئے تے لے جائے کعبہ بھی سخی ہے کعبے سخی دے بوئے تے اللہ سب نو لے جائے کعبہ سخاوت کردا جڑا کعبے دی بارگاہ وچ پہنچ جائے کعبے تے پہنچ جائے کعبے دے کول پہنچ جائے پہلی نظر ویکھدا ہے کعبہ اینو گناہاں تو انج پاک کر چھڑدا ہے او جویں آجی ماں دے پیٹ چوں پیدا ہویا ہے کعبہ بخشش عطا کردا ہے بخشن والا رب ہے کعبے دے کول جایا بخشش ملدی ہے کعبے دے کول جایا بخشش عطا ہوندی ہے لیکن رمضان المبارک بھی سخی ہے کعبہ کول بلا کے بخشش عطا کردا ہے لیکن رمضان المبارک اے پاکستان وچ مسلمان ہون ہندوستان وچ مسلمان ہون سوڈان وچ مسلمان ہون امریکہ وچ مسلمان ہون ترکی دے اندر مسلمان ہون جتھے جتھے مسلمان وسدا ہے کعبہ گھر گھر جا کے او جڑا رمضان دے روزے رکھے تلاوتاں کرے اے جناب تراویحاں پڑھے تسبیحات پڑھے رمضان المبارک گھر جا جا کے بخشش عطا کردا ہے تکبیر نعرہ رسالت نعرہ حیدری رمضان المبارک حضرات علی وقار کعبہ بھی سخی رمضان بھی سخی کئی چیزاں نو پان واسطے بڑی کوشش کرنی پیندی بے شک سبحان اللہ جی بڑی دو بڑی کوشش محنت نال چیزاں لبدیاں نے مگر رمضان مبارک ہوئے جیدے واسطے کوشش کرن دی لوڑ نہیں تکو تو کرن دی لوڑ نہیں رمضان مبارک تے ہوئے او جنوں پان واسطے کوشش کرن دی لوڑ نہیں بلکہ رمضان المبارک خود ہی ہر ایک گھر دے وچ آ جاندا ہے بلکہ رمضان المبارک تے اوتھے بھی آ جاندا ہے جتھے نہ دیوہ نہ بتی اے جناب من بند کو
ملنی رین بدلے او جنوں بوہے تے نہ کوئی بند کوٹھڑی دے اندر نہ بوئے نہ سوراخ کوئی چیز نہیں حدیث پاک عرض کرنا پہ توجہ فرمائیو تیرے تے میرے آقا امام الانبیاء حضور تاجدار مدینہ نے فرمایا قبر دے اندر بند کوٹھڑی دے اندر اے جناب من جدو بندہ جاتا ہے دفن ہوندا ہے منکر نکیر بعد وچ اوندے نے پہلا نورانی تصویر دے اندر نورانی شکل دے اندر اے اللہ دا قرآن بھی آ جاتا ہے اللہ دا رمضان مہینہ بھی آ جاتا ہے سرکار دی حدیث تو میں آ جاتے نے اور منکر نکیر نو کہندے نے اے دے کولوں حساب کی لینا ہے اسی دی گواہی دینے آ اے قرآن کہندا ہے راتی مینوں تراویحاں وچ سندا رہیا ہے اے مینوں پڑھدا رہیا ہے نماز فجر تو بعد پڑھدا رہیا ہے ظہر اثر مغرب و عشاء وقت پڑھدا رہیا ہے اے نے میری تلاوت دی کثرت کیتی ہے اے مینوں پڑھدا رہیا ہے میں دی سفارش کرنا وا اینوں چھڈ دیو اے روزیاں دے وچ رمضان وچ مینوں بڑا پیار کردا رہیا تلاوت کردا رہیا اللہ اکبر پتہ چلے جڑا قرآن پڑھدا ہے قرآن نال محبت کردا ہے خدا دی قسم قرآن دی سفارش کرے گا شاعر کہندا ہے قرآن نورانی شیشہ اے قرآن نورانی شیشہ تے حق دکھلا اوے جو پڑھی اس نو ہوئے عمل کماوے جو پڑھے اس نو ہوئے عمل کماوے وہ سدھے جنت سبحان اللہ جڑا قرآن نو پڑھدا ہے منکر نکیر دے آؤ تو پہلا قرآن دی سفارش کرتا ہے سبحان اللہ میں دعوت دیاں گا میرے ویرو رمضان شریف پہ آندا ہے اے اللہ دے قرآن نال پیار کرنا شروع کر دیو جدوں وقت ملے رو پڑھدے رہو خدا دی قسم قبر وچ قرآن آ کے تہاڈی سفارش کرے گا حضرات دی وقار تیرے تے میرے نبی امام الانبیاء نے فرمایا منکر نکیر دے ہون تو پہلا اے قرآن تے رمضان دونوں آ جاندے نے قرآن بھی سفارش کردا ہے اور رمضان المبارک بھی سفارش کردا ہے توجہ رمضان کہندا او نکیر ہے
تے قرآن پہنچ جاندے نے تے جیڑا کلام اسی پڑھ کے اپنے فوج شدبان میں بخشنے اور قرآن میں سادہ پڑھے نہیں پہنچتا انشاءاللہ پہنچ رہے حضرات توجہ فرمائیو اللہ اکبر کبیرہ میرے مسلمان بھائیوں رمضان المبارک ایک کے لیکن شانہ بڑیاں رمضان شریف اشانہ سنے دے رحمتاں دا مہینہ برکتاں دا مہینہ عظمتاں دا مہینہ اپنا سبحان اللہ بخششاں دا مہینہ بخششاں دا مہینہ ہمدردی دا مہینہ ایثار دا مہینہ غم خاری دا مہینہ تلاوتاں دا مہینہ نمازاں دا مہینہ تراویحاں دا مہینہ ذکر اذکار دا مہینہ تسبیحات دا مہینہ سخاوتاں دا مہینہ مہینہ ایک تے شانہ رب نے کئی نو عطا فرمائیاں نے اللہ اکبر حضرات علی وقار توجہ فرمانا رمضان شریف نے اپنے پروگرام میں رمضان شریف دیاں اپنیاں برکات نے رمضان شریف کے اپنے مشن میں سنو میرے آقا کی حدیث اللہ اکبر سرکار مدینہ سرور قلب و سینہ ودعا دے چہرے والے والے دیاں دور فرمالے حامین دے کنڈلا والے یاسین دے سہریاں والے علم نشرہ دے سینے والے معاذ دے نینا والے نے فرمایا سرکار دا فرمایا من حضر مجلسان فی میرے مصطفیٰ دی کملی والے آقا امام الانبیاء نے فرمایا من حضر مجلسن اوے رمضان دا روزہ رکھ کے جیڑا کوئی کسی مجلس وچ داخل ہویا جیڑا کسی مجلس وچ حاضر ہے فی رمضان رمضان دے اندر رمضان دا روزہ رکھ کے جیڑا کوئی کسی محفل ذکر وچ شامل ہویا درس قرآن وچ شامل ہویا درس حدیث وچ شامل ہویا جمعے دے اجتماع وچ شامل ہویا ذکر اذکار دے اندر شامل ہویا حضرات میرے تو تیرے آقا امام الانبیاء فرماتے نے من مجالس ذکری اور ذکر دی محفل وچ شامل ہویا درس قرآن درس حدیث وچ شامل ہویا حضور فرماتے نے لکل خطوۃ عبادت سنا حضور فرماتے نے ایک ایک قدم دے بدلے اللہ ایک ایک سال دی عبادت دا ثواب عطا فرماتا ہے سبحان اللہ آجی صاحب ایک ایک قدم دے بدلے اے ساڑھا جیڑا نا مہینہ انہوں آدھے نے ساڑھا سیزن آگئے ہے نیکیاں دا سیزن نیکیاں دا سیزن اولیاء کاملین دے تمام معاملات دنیاوی چھڑ کے کمر بستہ ہو کے ایڈی اندر پوریاں محنتاں دے ریاستاں کر دے دیکھو نا میرے نبی پاک نے فرمایا ہے کہ جمعہ پڑھن جانا ہے محفل سنن جانا ہے مجلس سنن جانا ہے درس قرآن سنن جانا ہے صبح روزہ رکھ کے انشاءاللہ ساری اس مسجد کے اندر ہر روز مختلف اصلاحی پہلوؤں دے انشاءاللہ درس اتارے گا اللہ نے فضل اللہ جیڑا روزہ رکھ کے جلسہ میں مجلس سننا ہوتا ہے درس قرآن درس حدیث سننا ہوتا ہے حضرات علی وقار تیرے تے میرے آقا نے فرمایا ایک ایک قدم دے بدلے ایک ایک سال دی عبادت دا ثواب ملے گا سبحان اللہ اگلی گل سنو بندہ پاویں گناہگار ہے سیاہکار ہے او چغلی بھی ہو جاندی غیبت بھی ہو جاندی ہے ہیرا پھیری بھی ہو جاندی ہے بڑے سارے عیب نے سانو پتہ ہے لیکن رمضان شریف ایسا مہینہ ہے
یہ نہیں دیکھنا کہ بندہ گناہ کرتا رہے سیاکار کرتا رہے چولیاں کرتا رہے غیبتاں کرتا رہے جھوٹ بولتا رہے فلاں ایب کرتا رہے نہیں سچے دل نال جڑا رمضان المبارک دا روزہ رکھ کے میرے دوستاں جمعہ پڑھن آوے گا درس سنن آوے گا حضرات مجلس ذکر وچ آوے گا اودے گناہ نہیں ویکھیا جائے گا بندہ گناہگار ہے پر اللہ نوری فرشتیاں دی ڈیوٹی لا دے گا اور نوری فرشتے اس گناہگار روزے دار دیاں قدماں دے اوتے اپنی اکھاں وچھاؤن گے سبحان اللہ جی آکھو نا اپنی قسمت تے ناد کرو کوئی سبحان اللہ نوری فرشتے قدماں تے دھیان رکھن گے قدم گنن گے ہن تسی قدماں دا حساب آپ ہی ڈالو کہ میں مثال دے طور تے او غازی سکول دے کول آਉਣਾ یا تسی کوئی ادھر چوبی تو ہوندا ہے تے کنے قدم چل کے ہوندا ہے 1000 قدم اگر چل کے آیا فجر ویلے 1000 سال دی عبادت دا ثواب دے نامہ اعمال سبحان اللہ جی آکھو نا سبحان اللہ 2000 قدم چل کے ہوندا 2000 سال دی عبادت دا ثواب اللہ اکبر حضرات دی وقار توجہ فرمانا اے اور سنو اپنی قسمت تے ناز کرو قیامت دا دن ہوئے گا میدان محشر لگا ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا سب تو پہلا تو آڈے تے میرے آقا امام الانبیاء دی امت دا حساب شروع ہوئے گا اچھا علی صاحب ذرا توجہ بڑی کمال دی حدیث ہے بھائی اللہ دی توجہ ماشاءاللہ انشاءاللہ مزہ آئے گا میرے آقا دے پیارے پیارے فرمودات دے ہوتے سرکار نے فرمایا توجہ حضرات علی وقار اے توجہ کرنا امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا سب امت تو پہلا حساب شروع ہو لگے ہیں میرے دوستان عزیز موسیٰ کریم اللہ دی امت عیسیٰ روح اللہ دی امت اے جناب ابراہیم علیہ السلام دی امت سارے نبیاں دی آئے امتاں ایک کھلوتیاں ہونگیاں توجہ کرے آجے سارے کہنے کے لوگیاں گھانا بڑا خیال کرے آجے سارے کہنے کے ویکھو بھئی اے امت مصطفیٰ علیہ حساب شروع ہونے لگا وے انہاں دی تے عمر کسے دی 30 سال کسے دی 40 سال کسے دی 50 سال کسے دی 60 سال کسے دی 70 سال بڑے مر کے تو بڑا 100 سال تک پہنچے تے انہاں دے 60 سال دے عمل انہاں دی نمازاں 60 سال دیاں انہاں دے روزے 60 سال دے انہاں دی زکاتاں 50 سال دیاں انہاں دے سخاوتاں جڑیاں نے 50 سال دیاں پہلیاں امتاں والے کہن گے او ساڈیاں عمراں تے 1.5 سال دیاں ہزار سال دیاں 800 سال دیاں عمراں نمازاں بھی 1.5 سال دیاں روزے بھی 1.5 سال دے سخاوتاں بھی 1.5 سال دیاں زکاتاں بھی 1.5 سال دیاں کہن گے اج تماشا ویکھو اس امت دا سارے اے سوچن گے توجہ کرے آجے رب وغیرہ ہوئے گا اے جناب فلاں جڑا ہے آفت فرمان جڑا ہے اودے نامہ اعمال دے اندر 50 لاکھ سال دی عبادت دا ثواب ہے تکبیر اللہ اکبر رسالت حاضری 50 لاکھ سال دی عبادت دا ثواب 40 لاکھ سال دی عبادت دا ثواب 60 لاکھ سال دی عبادت دا ثواب جدو اعلان ہوئے گا نا گناہگار تو گناہگار امتی دا تے باقی قوماں والے جڑے نے انگلا منہ چ لے لین گے آ کی بنے اللہ اکبر سبحان اللہ دیکھو میرے نبی دے بشارتاں میرے نبی دیاں محبتاں اللہ اکبر جناب وہ کہن گے ایک دوجے نوں کہن گے یار عمر 30 سال پر ثواب 30 لاکھ سال دا ہے سبحان اللہ عمر 50 سال دی ہے پر ثواب 50 لاکھ سال دا ہے او یارو اے کیویں ہو گیا توجہ کریو توجہ ذرا رب وغیرہ ہوئے گا اے تسی نہیں جانتے اے
لکھ سبحان اللہ کہنے دا ثواب 1 روپیہ دے گا لکھ روپے دا ثواب تے اپنے آپ دا سونا کھاتے گل جاندی ہے کہ نہیں ہے اللہ اکبر کبیرہ میرے مسلمان بھائیو جس ویلے ویکھن گے سارے حیران ہو جان گے وہ آکھن گے بھائی اسی تے آنے سکے کبھی عمر 30 سال نے 40 سال نے 50 سال نے اور انہاں دے ثواب دا ہی کوئی اندازہ نہیں وہ خاموش ہوں گے گردناں چکا لیں گے تے یہ سب بخششات بشارتاں کیدے صدقے نے ہائے ہائے کملی والے نے صدقے بولو کملی والے نے صدقے سرکار نے صدقے سرکار نے بخششات فرمانے عطا فرمائے اللہ اکبر کبیرہ پھر میں شعر پڑھنا چاہنا بندہ بھی یہ تھے لکھان دی بیڑی بندے تے لاون آگے آئے پڑھو ذرا لکھان دی بیڑی بندے تے لاون آگے آئے پڑھو یار لکھان دی بیڑی بندے تے لاون آگے آئے ساڑھے استاد اشرف صاحب دے بیٹے ہو پیار نہ محبت نہ پڑھ لو اللہ تعالیٰ ساڑھے استادیاں دی اللہ عمر دراز کرے بڑے ماشاءاللہ محبت والے بچے آپ پڑھا دے سن تے میں کیا بھولے گیا تے میرے مگر گھر بھولے میں عربوں گیا تے میرے مگر عربوں کی سیکنڈ دے محبت نہ ہونے سن انہوں نے بیٹے انہوں نے سنت عمل کر کے ہونے نے پہ محبت نہ سارے پڑھ دو یار اپنے آقا دی رحمتہ دے رحمتہ لکھان دی بیڑی بننے تے لاون آگے آئے لجپالے آقا لجپالے آقا لاجانے باون آگے آئے لاجان بھائیاں کہ نہیں قیامت والے دن انہیں لکھاں لکھاں دے 50 لاکھ دا ثواب او امتاں دی سن تماشا ویکھو 30 سال دی عمر ہوئے گی تے جدوں 30 لاکھ سال دی عبادت دے ثواب دا اعلان ہویا حیران ہو کے رہ گئے کہہ دو محمد نال لکھان دی بیڑی بننے تے لاون آگے آئے لجپالے آقا لاجانے باون سونے دی کرم نوازی اسی امتاں تے لے کے بازے سونے دی کرم نوازی اسی امتاں تے لے کے بازے قرآن دے کے رمضان دے کے قرآن دے کے رمضان دے کے نیکی وداون آگے آئے اے شعر جڑا پہلا شعر میرا نہیں دوجا شعر میں آپ لکھے ہے رمضان دے حوالے نال شعر اسی کو جناب دا لیکن رمضان دے حوالے نال کیتا ہے سونے دی کرم نوازی اسی امتاں تے لے کے بازے سبحان اللہ اسی امتاں تے لے کے بازے او قرآن دے کے رمضان دے کے نیکی وداون آگے آئے لجپالے آقا پڑھیے لجپالے آقا لاجانے باون آگے آئے تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سنو میرے آقا دے فرمان اللہ اکبر کملی والے آقا امام الانبیاء حضور تاجدار مدینہ سرور کائنات نے فرمایا اذا جاء رمضان آقا نے فرمایا جدو رمضان دا مہینہ آوندا ہے فرمایا فتحت ابواب السماء فرمایا رب سارے
بھائی صاحب جو ایک اور نقطہ دسن لگا رمضان تو علاوہ عام مہینیاں دے اندر جے کسی نماز پڑھی تہجد پڑھی قرآن دی تلاوت کی تھی اول تے ساڈا وہ اخلاص ہی نہیں ساڈیاں نمازاں وچ لیکن چلو نماز پڑھ کے تہجد پڑھ کے قرآن دی تلاوت کر کے دعا کی تھی گناہگار بندے نے کسی دی دعا پرواز کر کے آسمان دے بوئے تے جا کے کھڑی ہو گئی آسمان دے دروازے عام مہینیاں چ بند نے کسی دی دعا پرواز کر کے زیادہ کو تقوی والا ہے او دی دعا جڑی آسماناں دے دروازیاں نو کراس کر کے تے جنت دے دروازے کے جا کے پہنچ گئی جنت وچ داخل نہیں ہو سکی غوثاں ولیاں کتباں ابدالاں عابداں زاہداں انہاں دیاں دعاواں جنتاں نو بھی عام مہینیاں چ پار کر جاندیاں اللہ دی بارگاہ چ پہنچ دیاں توجہ لیکن تواڈے تے میرے آقا نے فرمایا میرے گناہگار امتی پریشان نہ ہو اپنا سبحان اللہ سرکار نے فرمایا میرے گناہگار امتی پریشان نہ ہو عام مہینیاں چ تیری دعا جڑی ہے کسی دی دعا دی عبادت اخلاص دے مطابق آسماناں تک پہنچ کے ٹھہر گئی کسی دی دعا جنت تک جا کے ٹھہر کے پہنچ گئی کسی دی دعا رحمت دے بوئے تے جا کے پہنچ گئی کوئی میرے دوستاں لیکن غوث ولی کتب ابدال جڑے نے انہاں دیاں دعاواں آسمان بھی پار کر جاندیاں نے جنت بھی پار کر جاندیاں نے رحمت دا بوا بھی پار کر کے اللہ دی بارگاہ وچ پہنچدیاں نے کملی والے آقا نے فرمایا او میرے گناہگار امتی اے رمضان شریف میری وجہ اے تانوں مل گیا اے بشارت میں دینا وا اے گناہگار تو روزہ رکھنا نماز پڑھنی ہے تراویح پڑھنیاں تلاوتاں کرنیاں نے اے دعا منگنا تیرا کم ہے رمضان شریف وچ آسماناں دے بوئے بھی کھلے رحمت دے بوئے بھی کھلے جنتاں دے بوئے بھی کھلے اے عام گناہگار دی دعا وے رب دی بارگاہ دے اندر ڈائریکٹ پہنچ جاندی ہے لیکن ہن جے کوئی روزہ رکھے ہی نہ نماز پڑھی نہ تراویح پڑھی نہ دعا کری نہ اودے نالوں بڑا بدبخت کون ہے جڑا اس بخشش دے مہینے وچ بھی نیکی نہ کر سکے اور نہ نیکیاں کمائے اشبرات کی رات گئی ہے پتھر پتہ نہیں کیندے ٹوٹ گئے نے پتہ نہیں وہ رمضان تو بعد زندگی ہے یا نہیں ہے میرے پیاریوں میرے ویروں دعوت دے تانوں خدا را وبا کرونے دے اگے چھائی ہے یہ چھائی ساڈے بدعمالیاں دی وجہ نال کاروبار تباہ تعلیم تباہ لین دین معاملات ہر بندہ پریشان ہے لیکن اے رمضان شریف ایسا مہینہ پہ آتا ہے بے شک حکومت والے پابندی پہ لاندے نے گھٹ 10 بندے نماز پڑھیا جے تراویاں 10 پڑھیا جے 6 فٹ تے کھلویا جے کرو وضو کر کے آئے فرض پڑھ کے ٹر گیا جے لیکن رمضان دے وچ رحمتاں دے آسماناں دے جنتاں دے بوئے کھلے نے آنا ہے مسیتے بولو آنا ہے کہ نہیں درس سننا آنا ہے کہ نہیں تراویح پڑھنا آنا ہے کہ نہیں انشاءاللہ بچوں کو سیری لاندے نے زبان نہیں پہ لاندے اے اللہ علیہ تسی نبی پاک دے غلام ہو اور منہ بول کے جڑا ارادہ کر لینا ہن ہی نیکی لکھی جانی سبحان اللہ ارادہ تے کرو توفیق میرے رب دینی ہے پختہ ارادہ کرو رمضان شریف وچ رو رو کے دعا کرنی ہے یا اللہ بیماری کو دور فرما مسلماناں دی خوشحالی عطا فرما اے بیماری نبی پاک دے تے اسلام دے دشمناں ول لے جا مسلماناں نو اے تو نجات عطا فرما حضرات علی وقار میرے تے تواڈے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا رمضان شریف وچ عام گناہگاراں دی دعا بھی اللہ دی بارگاہ ادھر تو عمل کرنا ہے ادھر تو دعا منگنی ڈائریکٹ اللہ دی بارگاہ سبحان اللہ تسی کہہ لو سبحان اللہ سنو میرے تے تواڈے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار مدینہ نے کی ارشاد فرمایا
میرے آقا ممبر تشریف فرمائے ممبر پہ ہے سرکار دا تے سرکار دا ممبر بھی سرکار نال عشق کردا سی سبحان اللہ اور جیدے تے میرے آقا ٹیک لان او لکڑی کملی والے نال عشق کردی سی تے جیدے تے آقا بیٹھ جی کہہ دو نا اور جدو ممبر بنایا نا صحابہ نے ممبر بنیا تے لکڑی جڑی ہے نا انہوں کٹ دیتا گیا سرکار پہلا وہ نال ٹیک لا کے خطبہ دیندے سن میرے آقا فرماتے نے وہ لکڑی کملی والے دے جر وچ انج روندی سی جی نے بندہ ہی جر وچ روندا ہے سرکار نے فرمایا نو لکڑی نو ممبر دے تھلے دفن کر دیو تاکہ اینو میری نسبت تے بہن نال ملدی رہے میرے تے تیرے آقا امام الانبیاء نے پہلا قدم اے جناب ممبر دے پہلے سینے تے رکھیا سرکار نے فرمایا سرکار دی آمین تے جو سبحان اللہ کہنے دوسرے سینے تے قدم رکھیا فرمایا صحابہ نو نظر نہیں پہ آؤندا پر میرے آقا نو نظر آ رہے ہیں حضرات علی وقار توجہ فرمائیو صحابہ نو نظر نہیں پہ آؤندا جبریل کتھے دعا پہ کردا ہے سدرۃ المنتہا تے دعا پہ کردا ہے آسمان تے دعا پہ کردا ہے آقا دی بارگاہ وچ دعا پہ کردا ہے صحابہ نو نظر نہیں پہ آؤندا لیکن آقا نو نظر آ رہا ہے دسو جڑا یہ آکھے کہ نبی ساڑھے جیا بشر ہے میرے آقا دے صحابہ نو نظر نہیں پہ آؤندا جبریل آقا نو نظر پہ آؤندا ہے تے آج دی 14ویں صدی دا مولا مولانا آکھے یہ ساڑھے جیا بشر ہے تے ایمان نال دسو دی گل صحیح ہے کہ غلط ہے بولو یار اللہ جی بھائی توجہ بھائی سنو میرے تے تواڈے آقا امام الانبیاء اب ایک نقطہ میں عرض کر لوں گا ذرا توجہ کرنا عشق ایمان تازہ ہو جائے گا رمضان شریف کے حوالے نال توجہ یاد جبریل نے سدرۃ المنتہا تے دعا کیتی ہے تے یا نبی دی بارگاہ کیتی ہے صحابہ نو نظر نہیں آ رہی توجہ فرمائیے میرے مسلمان بھائیو مفسرین علماء فرماتے ہیں قاری صاحب آپ فرماتے ہیں جے جبریل نے سدرۃ المنتہا تے دعا کیتی ہے سدرۃ المنتہا ستا سمانا تو تے جنت تو تے نال سدرۃ المنتہا عرش دے قریب سدرۃ المنتہا ہے میرے آقا مسجد نبوی دے اندر ہے اے جبریل سدرۃ المنتہا تے اے دے جبریل نے سدرۃ تے دعا کیتی ہے تے میرے آقا ایتھے بیٹھ کے سدرۃ تے نظر جا رہی ہے جبریل دی آواز نو سن دے بھی نے نالے دیکھ دے بھی نے سبحان اللہ حضور علیہ الصلوۃ والسلام دی حدیث سنو یہ تے میرے آقا دیاں اکھاں کھلیاں نے نا اچھا ایمان نال دسو کوئی علامہ فاہمہ سو جائے تے انہوں پتہ ہوئے گا کی ہوندا پیا بولو نا اسی سو جائیے کوئی علامہ تفسیر شیخ الحدیث شیخ التفسیر سو جائے تے پتہ نہیں جو مرضی ہوندا رہے لیکن تیرے تے میرے آقا نال اے بشریت دا مسیحیت دا دعویٰ کرنے والے سن لے غور دے نال میرے آقا امام الانبیاء دی شان کیے تن تنو عینی ولا ینام قلبی میرے آقا فرماتے ہیں
جبریل آندے نے میں ویکھیا سرکار دے دل وچ دو کان نے تے دو اکھاں نے اچھی کہہ رہے ہو حضرات دیوانگار تیرے دل میں آقا فرماتے ہیں میں سو جانا میرا دل جاگتا ہے توجہ کرنا میرے مسلمان بھائیو اللہ اکبر کبیرہ ادھر غور فرمانا میرے آقا دل دیاں اکھاں نال سو جان تے دل دیاں اکھاں نال ویکھدے نے حضور دی حدیث سنو میرے آقا فرمایا انی ارا ما لا ترون سبحان اللہ فرمایا جو میں ویکھنا وا تسی نہیں ویکھدے صحابہ نو کہیا جو میں ویکھنا تسی نہیں ویکھدے صحابہ نو کہیا صحابہ عظمت والے نبیاں تو بعد سب تو اعلیٰ جماعت صحابہ دی جماعت ہے انہاں نو میرے تے تیرے آقا کہندے نے جو میں ویکھنا تسی نہیں ویکھدے فرمایا انی اسمع ما لا تسمعون جو میں سننا وا تسی نہیں سندے او صحابہ نہیں ویکھ سکدے صحابہ نہیں سن سکدے میرے نبی دی مسیحیت دے ہون دا دعویٰ کافراں نے کیتا ہے کہ ساڈے وچوں ہی پیدا ہو کے یہ ساڈے جے ہے نبی پاک دے غلاماں نے دعویٰ کیتا اور اگر آج کوئی دعویٰ کردا ہے تے میرے دوستو اپنے دعوے دے اندر جھوٹے ہے ساڈا تے ایمان والیاں دا محبت والیاں دا تے اعلان ہے کہ تسی یاسین تے طٰہٰ مزمل تے مدثر میں کیڑا نام لے کے پکاراں یا رسول اللہ میں کیڑا اچھا توجہ بھائی میں ایک بغیر انتظامیہ دے کچھ ہوں ایک گل کرن لگا امید ہے تسی نبی پاک دے میرے پیارے آقا دے پیارے امتی ہو تے میری گل دی لاج رکھو گے نہ رکھو گے تاں بھی کوئی گل نہیں میں اپنی ذات واسطے نہیں کرن لگا مال کنے دیتا ہے بولو یار صحت کنے دیتی جان کنے دیتی اعلیٰ مکان کوٹھیاں زمیناں کنے عطا فرمائیاں تے جدوں چاہے ادوں لے سکدا ہے یہ سب دی امانت ہے اودی امانت وچوں رمضان شریف اگلا جمعہ رمضان شریف وچ ہے تے سیدہ فاطمہ الزہرا دی عظمت و شان تیسرے روزے آپ دا وصال ہے انشاءاللہ میں عرض کرنی بڑے ذوق و شوق نال تے ساڈیاں صفاں بار گھٹ نے 12 وہ صفحہ نے میں نہیں آتا 5000 دے 10,000 دے ہو ایک صف یعنی ایک بندہ ایک صف میرا خیال ہے غالباً کوئی 2-2.5 دی ایک صف آؤندی ہے اے نہ کہ پچھلے جمعے تو تساں لے میں کوئی زبردستی نہیں کہنا پیا جن نے گنا کرنا بے شک نہ جائے دے ایک صف دے پیسے ماشاءاللہ ایک صف دے پیسے اے نمازاں تانوں پتہ ہے کہ رمضان شریف وچ نمازیاں نمازاں پڑھدیاں نے ثواب ہوے گا یا نہیں بولو نا یار جنی دیر سما دے نمازی نماز پڑھن گے قرآن پڑھن گے بچے انشاءاللہ تعالی اے سوا لے کے دین والیاں نوں حصہ ملان والیاں نوں فائدہ ہوندا رہنا ہے ثواب ہوندا رہنا ہے اجر ملدا رہنا ہے زبردستی نہیں دلاں دا سودا ہے جیدا دل اجازت دے جیدی جیب اجازت دے جڑا سمجھ لے رب مینوں مال دیتا ہے میں اللہ دے دتے وچوں دینا ہے تے یار کوئی 1000-2000 میں فرق نہیں پیندا میں ممبر رسول دے رہ کے قسم اٹھا کے کہنا خدا دی قسم ہے کوئی گھاٹے دا سودا نہیں دے وعدے دا سودا دے اوے بیمار
کریے نہ کریے دئی جانے واہ کریمہ تیری عطا تو صدقے واہ لجپالا تیری عطا تو صدقے یا اللہ اے جڑے اٹھ دینے پہ میرے نبی پاک دے جوڑیاں نہ لگی ہوئی دھوڑ دا صدقہ اللہ انہاں نو ہور مالا مال کر دے اللہ انہاں دے خزانے اضافہ کر دے اللہ انہاں نو دولت نال مالا مال کر دے اگر جے تنگی دے دن نے تنگیاں دور کر دے کاروبار سب نے وچ برکت عطا فرما دے تساں اپنے خطیب دی گل دی لج رکھیے اللہ تہاڈیاں لجاں رکھے اللہ تعالیٰ تہانوں اتنا دے تسی آپ ہی رج کھاؤ تے اللہ دے نام تے بھی ماشاءاللہ بھائی اور 5000 45 ماشاءاللہ 500 روپیہ دیتا ہے توجہ کرو اللہ تعالیٰ تہانوں جزائے خیر دے تو میں بات عرض کر رہے ہیں توجہ اگر بس بات ختم کر لگا اگر سدرۃ المنتہا دے میرے آقا نے ویکھیا تے جبرائیل نو سدرۃ المنتہا دے پہ جبرائیل پہ نبی پاک نو ویکھدے نے تے نبی پاک مسجد نبوی وچ جبرائیل نو ویکھدے نے تسی کہہ جو یار اور اگر میرے نبی دے دربار محربار دے اوتے سرکار دے قدماں وچ آ کے دربار وچ آ کے جبرائیل نے دعا منگی ہے تے گویا جبرائیل دا عقیدہ ہے دعا قبول ہوندی جڑے نبی دی بارگاہ وچ حاضر ہو کے منگی ہے اونچی آکھو نا حضرات علی وقار انشاءاللہ تعالی چونکہ ٹائم 2:15 ہو گیا ہے تو 2:15 تو پہلے انشاءاللہ چھڑ دیا کریں کوشش کریں گے لیکن چونکہ دیہڑیاں بڑیاں بھی اس واسطے بہرحال اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول فرمائے